میرا خیال اے کہ اوہ جیہڑی چاں پوں، اوہ جیہڑی آئی سی، اوہ ناہید دی کال سی، لیکن ڈراپ ہو گئی تکنیکی فنی وجوہات دی وجہ توں۔ لیکن ہن ٹائم تھوڑا اوور ہو گیا اے۔ یقینی طور تے اسی کال پک وی کر لئیے تے لینتھی ہو جانا اے کم۔ تے میرا خیال اے کہ کجھ چیزاں نوں رہنا چاہیدا اے اڈیک وچ، دھیان وچ، تاکہ اوہناں دی فیر جیہڑی ایکسائٹمنٹ جیہڑی اسی اج گل کر رہے آں، اوہ تھوڑی جیہی ہور ودھ جاندی اے۔ اور ہمیشہ کسے ایسے پیارے دی یاد، انتظار، گل بات سنن واسطے، سنان واسطے اگر کجھ دن وچ پے جان تے اوہناں دناں دے وچ وی اوہ ساری یاد جیہڑی تہاڈے نال چلدی رہندی اے۔ ایکسائٹمنٹ دی جتھوں تک میں گل کیتی، واقعات زندگی چ بہت سارے ہوندے نیں اور یاد رہن والے ہوندے نیں، لیکن بہت سارے دوست ساڈے بیان نئیں کردے، دسدے نئیں۔ اوہدے چ ساڈی سوسائٹی دا میرے خیال عمل دخل اے۔ جیہڑے سسٹم which اسی رہ رہے آں، اوتھے بہت ساریاں حداں، بنّے اور معاملات، مسائل ہوندے نیں، لیکن کدی اوہناں تے اسی غور نئیں کردے۔ اوہناں دے پلس مائنس تے، اوہناں دے ہون نہ ہون تے اسی غور نئیں کردے۔ سانوں کرنا چاہیدا اے، تمام گلاں تے غور کرنا چاہیدا اے، فیر ہی اسی اصل معاملے تک پہنچ سکنے آں۔ چنگا لگا تمام پیاریاں نال گل کر کے، اور جنہاں دے نال نئیں ہوئی، اوہناں دی اڈیک رہے گی آؤندے اتوار دی رات نوں۔ تے اودوں تیکر کہے حسین فقیر نمانا، سوہے ساڈے کپڑے، پیار پریت سنیہا ساڈا جتھوں تیکر اپڑے۔ رب راکھا۔